بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. تمام لائق احترام سامعین دی حاضری، تمام عاشقان مصطفیٰ دا اجر رسالت، موالیان ولی حق دی نماز عشق، عزاداران کریم کربلا دا سجدہ ذکر، میرے بہت پیارے بھائی دا مصلی ماتم، ساڈا تہاڈا ایک ایک لمحہ، ایک ایک قدم، ایک ایک سانس، ایک ایک آنسو یقیناً قبول بھی ہے اور منظور بھی، کیونکہ زمین اور آسمان دے درمیان پہلی اور آخری عبادت مجلس نواب کربلا ہے، جڑی عبادت قبول پہلے ہوندی ہے، اہتمام بعد وچ ہوندا ہے. قرآن خانی یقیناً ثواب، صدقہ خیرات یقیناً ثواب، نیک اعمال کرنا، مرحومین نو ایصال کرنا یقیناً ثواب، مگر اللہ بادشاہ دی پاک عدالت وچ رحم دی سب تو آخری اپیل دا نام ہے مجلس حسین. پنجگانہ نماز ادا کرن تو بعد دنیا دا کوئی نمازی نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان. ختم قرآن دلان تو بعد کوئی مسلمان نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان. سحری دے ٹائم تے یا افطاری دے ٹائم تے کوئی روزہ دار نہیں کہہ سکدا مدینے والے سید میرے مہمان. بندہ امیر ہوئے یا غریب ہوئے، جس بندے دا دل چاہندا ہے کائنات دے وارث میرے مہمان ہون، میزبان میں ہواں، او دا اکو ذریعہ ہے، اس ذریعہ دا نام ہے مجلس حسین. مالک، ساڈے کول الفاظ دی کمی ہے، تیری ذات دلاں دے رازاں تو آشنا ہے، ساڈا کاسا چھوٹا ہے، تیری خیرات زیادہ ہے، ساڈا غریباں دا کاسا ولایت امیر المومنین نال، غم نواب کربلا نال، اور سرکار قائم دے انتظار نال پر فرما. ذاکرے آل یاسین، بہت پیارے بھائی جناب جعفر رضا صاحب دی توفیقات اچ مالک اضافہ فرما. نبیان دا پاک سلطان، دسترخانے سرکار عبد المطلب تو، دسترخانے سرکار ہاشم تو، دسترخانے جناب ابو طالب تو، دسترخانے ملیکت العرب تو، دسترخانے سرکار عبداللہ ابن جعفر تیار تو، دسترخانے شہزادہ رب امن تو، دسترخانے ہم شکل پیمبر تو، مالک تانوں اتنا وسیع لنگر عطا کرے جویں تہاڈا دل لے اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکو. اللہ دی زمین تے جتنے علی والے زندہ ہیں سب دی سلامتی واسطے صلوات. جس بندے دا دل ہے عزاداری تے وارث دا ظہور ہو جائے، صلوات بلند آواز نال پڑھو.
وعدہ وفا ہو گیا لمبی غیر حاضری تو بعد میرا خدا بیٹا اسیر حسین آج امت اسمی دا ختم ہے ہر چیز چھوڑ کے میں صرف تواڈی زیارت واسطے آیا مولا اس دے درجات بلند کرے میرے الفاظ سجدہ کرنا چاہندے ہیں دہلیز مصطفیٰ تے حبیب رضا دی حیثیت نہیں اوقات نہیں جرت نہیں مجال نہیں جو میں اپنے پاک نبی دے اس میں مولا تے کما حق ہو تلاوت کراں بابا جی میرا اس گل تے مکمل ایمان اور یقین ہے کائنات دے بادشاہ مصطفیٰ دی کما حق ہو تعریف کرن واسطے کم از کم حسین ہونا ضروری بھائی کیا ماحول ہے کیا ماحول بہت پیاری شخصیت جناب سید پیر عمران حیدر کاظمی صاحب مولا پاک نسلاں دی خیر کرے مولا اپنی امان پناہ وچ رکھے یا رسول اللہ تیری کملی سے محبت ہے مسلمانوں کو تیری اچھا فنی اعتبار نال فنی اعتبار نال اے ایک ربائی پڑھ کے میں ممبر چھڑ دیا میری مجلس پوری چار مشن تیری کملی سے محبت ہے مسلمانوں کو دشمنی ان سے ہے جو زیر کسا رہتے ہیں ان ہتھا دی خیر ہوئے آپ جیو آپ جیو تیری کملی سے محبت ہے مسلمانوں کو دشمنی ان سے ہے جو زیرے کسا رہتے ہیں یا رسول اللہ تیری نالین کے ایک نقش پہ مرنے والے تیری دستار کے وارث سے خفا رہتے ہیں جیو نجف آواز آئے حیدری تیری نالین کے ایک نقش پہ مرنے والے تیری دستار کے وارث سے نالین مصطفیٰ سینیاں تے بھی لائی مسجداں تے سجائی گھراں تے لائٹنگ ایسے ہی ساڈے سنی بھائیاں نے نالین مصطفیٰ دی شبی بابا جی برانڈڈ جتیاں جڑیاں ہوندیاں نے انہاں دے وچ بھی مور ہوندی ہے تھوڑی آواز ہے وچ بھی مور ہوندی ہے لفظ میرے آل ورلڈ چ پہنچ رہے ہیں بالخصوص اگر کوئی میرا سنی بھائی ایتھے یا کسی اور جگہ تے ویکھ رہے سن رہے میری طرفوں گفٹ وصول کرے اگر وہ محمد رسول اللہ دی وجہ تو مسلمان نالین مصطفیٰ برانڈڈ جتیاں دے بابا جی وچ بھی مورے تھا
تھلے بھی مورے علی ولی اللہ پڑھن والا بندہ میرا قتل کرے گا اگر وہ سمندر ضائع کیتا قبر اپنی عقیدہ اپنا اے سر میرے تے قرآن ہے سجا ہاتھ میرا ممبر تے میرے پاک مصطفیٰ دی نالین دے تھلے جڑی مورے اس مور دا نام ہے سدرۃ المنتہا شاباش اس مور دا نام سدرۃ المنتہا میلاد منائے جا رہے ہیں حق کا پیغام سنایا ہے ابو طالب نے حق کا پیغام سنایا ہے ابو طالب نے لیا مسجد چو قرآن رکھ میرے سر سے پہلا میلاد منایا ہے ابو طالب نے اے ہاتھ قبر تک محتاج نہ ہوئے حیدری حق کا پیغام سنایا ہے ابو طالب نے پہلا میلاد منایا ہے ابو طالب نے جس نے توحید بچائی ہے بڑی مشکل سے اس محمد کو بچایا ہے ابو طالب نے بسم اللہ کر بھائی سلام اس مجمع اتنا پیارا مجمع اتنے دانا نفیس لوگ اس محمد کو بچایا ہے اردو ادب نال وابستہ حضرات کون پردے میں رہا کون ہوا ظاہر ہے کون پردے میں رہا کون ہوا ظاہر ہے جانے کس کس کو چھپایا ہے ابو طالب نے شاباش شاباش ہاتھ دونوں بلند کرو علی والے حیدری جانے کس کس کو اگر تسی اس معیار تے اے شعر نہ سن دے تے پھر میں اگلا شعر نہیں سی پڑھنا میری اوقات تو ود کے سونا تسا سنیا اگلا شعر میری طرف گفٹ اللہ اللہ بھی رہے اور ملاقات بھی ہو سر اٹھاؤ سر اٹھاؤ سر اٹھاؤ اللہ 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 بھی رہے اور ملاقات بھی ہو اپنے بچوں کو پڑھایا ہے ابو طالب تیری نسل آباد رہے مہربانی سید جیو بیٹا جوانیاں مانو جیڑا ہاتھ سوالی ہے نجف دے والدہ ہے دری مولا زندگی دے اللہ اللہ بھی رہے اور ملاقات بھی ہو اپنے بچوں کو پڑھایا ہے تیارو تیارو کشکول تیار ہے آغوش تیار ہے سارے دن دی مجلس پیر عمران شاہ جی میں ایک سیکنڈ جنہ دے حوالے کرنا چاہنا گڑھ مہاراجے دی جامعہ مسجد دی چابیاں جس مولوی کول ہون اونوں تو کافر نہیں کہہ سکدا تے جس ابو طالب کول اللہ دے گھر دی چابیاں
جیو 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 شاباش شاباش سلامت رہو بیٹا جوانیاں مانو بسم اللہ بھائی جان بسم اللہ سیدہ راضی مرد آباد ہاں جی ایتھو ایتھ چلیے اجازت سیدزادہ حیدر کا پدر ام نبی وارث ہاشم حیدر کا پدر ام نبی وارث ہاشم اوے تو کہتا ہے عمران مسلمان نہیں ہے اس دین پہ اس مذہب ملعون پہ لعنت جس دین میں مروان ہے عمران نہیں ہے دونوں ہاتھ اچھے حیدری دین پہ اس مذہب ملعون پہ لانا اچھا ٹھیک ہے جی ٹھیک ہے جناب ایک قصیدہ پڑھیے میں زندگی چ نہیں پنج پورے کیتے پنج پورے کرن والے ہور نے ایک شعر ہی بڑا ہونا مجلس تے ہو گئی پیاس تے جڑی ہے ساڈی نہ بجھ سکدی ہے تے نہ انشاءاللہ بجھے انشاءاللہ قبر دے وچ وی ذکر حسین دی پیاس باقی رہے اصحاب دا مجمع ڈھیر سارے لوگ نصف نور نے نصف نور نو بلایا رسالت نے امامت نو کول بلایا ویر نے ویر نو کول بلایا نبیان دے سلطان نے نبیان دے قرآن نو سینے نال لایا مسکرا کے فرمایا تہاڈا نوکر تہانوں سبق سنانا چاہندا جو میرے مصطفیٰ فرمایا علی والیاں دا غلام انہاں دی امانت انہاں دے حوالے کرنا چاہندا فرمایا یا علی جی یا رسول اللہ میری من کے جو تیرے نال پیار کرے گا میری من کے جو تیرے نال پیار کرے گا گل دسا مجمے چ رولا پوانا سوکھا ہوندا ہے مجمے چ خاموشی پیدا کرنا اوکھا ہوندا میری من کے
جو تیرے نال پیار کرے گا میری من کے جو تیرے نال ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮੇਰੀ ਮਨ ਕੇ ਜੋ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇਗਾ ਮੇਰਾ ਪੱਕਾ ਹੈ ਇਰਾਦਾ ਨਾਲੇ ਅੱਲਾ ਦਾ ਹੈ ਵਾਦਾ ਮੇਰਾ ਪੱਕਾ ਹੈ ਇਰਾਦਾ ਨਾਲੇ ਅੱਲਾ ਦਾ ਹੈ ਵਾਦਾ ਵਿੱਚ ਕਬਰ ہاتھ بلند کرو حیدری سبحان اللہ کیا کہنے انہاں دا پانی دم ہویا صلوات پڑھو بلند آواز نال فرمایا یا علی جی بادشاہ ضایا ہو گئے دن تیرا تا کس کم او دے سوم سلاتا کم او دے سوم سلاتا قبر اندھیری دے وچ آس یاد اینا نو میری بات سر اٹھاؤ سر اٹھاؤ سر اٹھاؤ بابا ضایا ہو گئے دن تیرا تا کس کم او دے سوم سلاتا قبر اندھیری یاد اینا نو میری بات اوتھے متھے نہیں ملانا پکا دوزخ ٹھکانا اوتھے متھے نہیں ملانا پکا دوزخ ٹھکانا مینوں من کے جو تیرا انکار کرے گا یا علی لبیک یا رسول اللہ جڑا بندہ ہن داد دے گا انہوں میں دو ہاتھاں نال سلام کراں لبیک یا رسول اللہ والی جڑی تنظیم ہے ایدی بنیاد رکھن والے دا نام علی ہے
لبیک یا رسول اللہ یا علی میرا وعدہ اللہ دا وعدہ ہے میں محمد تیرے نال وعدہ کر رہا ہوں ہاتھ نال کوثر آپ پلا کے پیار کرانگا سینے لا ہاتھ نال پتر تیرے دا ماتم کیتا جس بندے وی علم اٹھا تواڈی نسل آباد رہے بابا جی مہربانی حیدری پتر تیرے دا ماتم کیتا جس بندے وی علم اٹھا کے او دے سر اتے چھاوا نالے میری دعاوا او دے سر اتے چھاوا نالے میری دعاوا میرے پار میں دا جیڑا انتظار کرے گا میری من کے جو تیرے نال حکم ڈھیر سارے نے سارے میں پورے نہیں کر سکتا دو سطرہ میں کوئی ایسی مجلس نہیں جن دے وچ میں نہیں پڑھ رہا وظیفہ بن گیا ایویں گل ہے نا سرکار جیڑا بندہ اپنے آپ کو سمجھتا ہے نوکر غازی دا او دے دل دی آواز ہے بھیا جتھے بھی علم کشائی ہوئے یہ دو سطرہ ضرور پڑھیاں جانی ہیں میں حبیب رضا حیدری جناب ابو طالب بادشاہ دا گداگر ماتمیاں دا غلام علی والیاں دا نوکر بادشاہ دی کچہری مولا دا پاک ممبر زنجیر زن ہو کے اے انج کر کے میں جناب دی منت کرن لگا میں جناب اگے ریکویسٹ پیش کرن لگا میں اپلیکیشن پیش کرنا چاہنا میں سارے مجمع دا ترلا کرنا چاہنا علم دے تھلے رکھی علم دے تھلے رکھی سر نو جھکا مولا غازی عباس تو انوڑے رنگ لگا علم دے تھلے رکھی سر نو جھکا کے علم دے تھلے اچھا سوال کرو حبیب رضا اگر پھلاں دے ہار چڑھ دے رہا چراغ جل دے رہا گردن جھک دی حاضریاں مولا دیاں پک دیاں رہا مولا درجات بلند کرے سائیں رہا دے سائیں منظور صاحب شیخ پوریا دے وہ پڑھ دے گل کر دے سان میں اگلی سطر رینج دی پڑھن لگا سامنے کات دو گے تے دے میں اگلی سطر رینج دی پڑھن لگا سامنے دو اور تے ٹھہ جاں جی
یاد نہ میرے گھر علم نے تھلے تھوڑی آواز کھولو جی مولا تہاڈی زندگی کر علم دے تھلے رکھی سر نو جھکا کے زندہ باد علی والے شریف لٹے گئے شریفاں دا گھر مسلمان قرآن پڑھ پڑھ کے لٹ دے رہے قرآن دے وارث دا گھر مسلمان قرآن پڑھ پڑھ کے لٹ دے رہے پیر عمران شاہ جی محمد دا کلمہ پڑھن والے محمد دی اولاد نو کلمہ پڑھ پڑھ کے ماریا کیا منظوری ہے کیا منظوری ہے بھائی جعفر رضا تواڈی طرفوں ایک شعر پڑھ دیواں تواڈی طرفوں انج کر کے شعر پڑھ دیواں کہ اے مجلس حسین تیرا شکریہ اے مجلس حسین تیرا شکریہ تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب شاباش شاباش بھلا ہوئے چاچا اللہ پتران دی زندگی کری شالا دھیان دے دکھ کدی بھی نہ ویکھو مولا پتر نو صحت دیوی میں بسم اللہ کراں تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب اس قوم نو سلام مٹی تے بہ کے ماتم کرن والی قوم نو میرے سلام میرے بیٹے دا حکم ہے ایک وین دا او میں پڑھدا اسی ماما بہنا تیاں نواں مرشدزادیاں نو پردہ دار نال لے کے گلیاں بازاریں چ رونے آں وین کرنے آں ماتم کرنے آں چیخو پکار بولو بھائی تیاں نو بندہ اوتھے لے کے جاندا ہے جن دے تو بغیر نبدی نہ ہوئے ایویں گل ہے ایویں گل ہے میں پہاڑ میں صاحب دا ایک جملے جعفر رضا پڑھن لگا اے قوم ماواں بہناں دھیاں نو لے کے گلیاں بازاراں وچ اس واسطے روندی اے آ قرآن ہی میرے سر تے جیڑا خیمہ ام البنین دے پتر درود پڑھ کے نصب کیتا او خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا بڑے بڑے جگر دا مالک جی دا ہتھ سینے تے نہیں آیا اللہ دریاں دھیاں دے برکے سلامت رکھے جی بیٹا جی جی جیڑا خیمہ جناب عباس درود پڑھ کے نصب کیتا او خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا جل گیا تطہیر دا کعبہ جل گئی الموالد دی سجدہ گاہ میرے جان تو بعد شعر یاد رکھیں یاد آیا تو نوکر دے حق چ دعا چا کریں اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ نہیں سمجھے نہیں سمجھے کچھ بندے نہیں سمجھے چاچا اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں بابا جی 20 سال پہلے میں سرکار انیس دی کتاب پڑھ رہا سا 20 سال پہلے 2017
میرے ذہن چاہیاں وہ 2:17 میں نہیں بھولیا قبر وچ بھی نہیں بھولنیاں باقی کوئی شاہ یاد نہیں رہی اے 2:17 کفن وچ بھی نہیں بھولنیاں انیس سرکار فرمایا نہ جانے ایک شام غریباں میں کیا ہوا زینب کمر کے بل نہیں سوئی تمام عمر اللهم اجل لوليك الفرج اللهم اجل لوليك الفرج زينب کمر کے بل نہیں سوئی تمام عمر ہاں جی بہن کریے ایک سوال دا جواب دیو بی بی پاک نے پارا دیتا پتا تو انو سارے انو ہے تو آٹی عبادت اضافے واسطے میں سوال چکیتا ہے انہا بچیاں بھی پتا ہے جڑے بچے ہوتے ماما دیاں جھولیاں چہین انہا بھی پتا ہے علی امیر المومنین دی دھی پارا دیتا 18 بھیرامہ دی بہن پارا دیتا چاچا جی علما والے دی سین پارا دیتا ہون میں ویکھنا ہے کیڑا شیعہ ماں دی جھولی چو ہے گڑ موڑا لیا آ قرآن ہی میرے سر تے تے سجا ہاتھ میرا علم تے علی دے پتراں پارا دیتا علی دیاں دھیاں نہ سُتیاں جدو علی دی دھی ترٹی ہوئی تلوار نال پارا دیتا علی دے سارے پتر دریا دی بن تے سم گئے جس ماتم نہیں کیتا انہوں میرے جملے دی سمجھ نہیں آئی صدقے پارا دیندے دیندے میری سین دی نظر ایک پتھراں تے تیراں تے ڈھیر تے پئی جند تھلے مسلمانا حسین لکایا ہا دفنایا نا لکایا ہا دفنایا نا حسین دادا کرا گالش کپڑا پا کے منت کر رہے ہیں میری مجلس سے اگر کوئی ایسا بھرا ہوئے جڑا بہن نال ناراض ہوئے بہن نو راضی کر بھامے تیری ناراضگی سچی ہے پھر بھی بہن راضی کر درجات بلند ہون شہباز پاکستان ملک ساجد حسین رکن صاحب وہ فرما دے ہوں دے اے مربیاں دی مالک ہوئے قطار نوکران دی ہوئے ڈھیر بینک بیلنس ہوئے بھین او غریب ہے جدا بھیرا کوئی نہیں کیا بات ہے کیا روحانیت ہے اللہ نہ کرے بھیرا بھین نال ناراض ہوئے بھین دے دروازے اگو بھیرا چپ کر کے لنگ جاوے ٹر دے بھیرا دی کنڈ ویکھ کے بھینا دیے بول نہ بول مان تے میرا ہے چوتھے پنجویں چکر تے میری سین پتھراں تے تیراں دے ڈھیر دے نال بہ گئی زندگی دی سب تو اوکھی رات علی دی دھی تے آئیے جدا نام ہے شام غریبا جاندی ہائے نہیں نکلی میرا تیرے تے سوال ہے او رات کیویں گزری ہوئے گی جس رات اچ عباس کوئی نہ نہ اکبر ہا نہ قاسم ہا نہ حسین ہا
ترٹی ہوئی تلوار پتھراں تے تیراں دا ڈھیر شام غریباں بہن بھرا نال گل کیتی بیبیا دیے ویر وے میں اج دی مہمان کیا بات ہے جعفر رضا مجلس دا رنگ ہی کوئی ہو رہے کس خلوص نال پھوڑی بچھائیے اٹھارہ بھراواں دی بہن اج گل مکمل نہیں ہوئی ادھے مجمع ماتم کیتا ہے ادھے مجمع آئے کیتی ہے اجازت دیو سید گل پوری کراں بہن بھرا نو پیا دیے ویر وے نوکرا حیاتی مانے شالا ماں پیو نصیب و ماتمی شالا بہنا بھراواں نصیب و ماتمی شالا اپنی اولاد نو نصیب و ماتمی بی بی پیا دیے وے ویر میں آج دی رات دی مہمان اکبر دا بابا میرا آخری سلام ہوئی کوئی شام سنی دیے جاندے اوکھے موڑ بدماش لوگ میری ڈٹھی ہوئی کوئی نہیں میرا آخری سلام ہوئی جدا بہن بھرا نو آکھے میرا آخری سلام پتھراں تے تیراں دے ڈھیر تھلے نواب کربلا دی لاش ہلیے کٹیاں رگائیں چ آواز آیا بہن سر تے قرآن چاہ کے کھڑی رہی ہیں ضرباں گنتی رہی ہیں اللہ دے نام تے دسا تیرویں ضرب تو بعد کیویں گزری آ جے مذہب وچ ماتم عبادت بی بی آدھی سن وے اکبر دا بابا سر تیرے پتراں دے نیزے تے چاڑے سیدہ جی بیٹا جی اندے ہاتھ نہ پلو ہاتھ نہ پلو بسم اللہ کرا کچھ بندے ماتم نہیں کیتا مجلس مک جائے بی بی دا واسطہ گھر کلا بہ کے سوچی سر نیزے تے چڑھدا کیویں دو صورتاں نظر آئیں جوانی ماڑے تری جی نہیں پہلی صورت سر زمین تے رکھ کے سر چ نیزہ دوجی صورت نیزہ سیدھا رکھ کے نیزے وچ سر جتنے سیدو بابا جی اس جملے دی میں معافی دے 15 قدماں تے کھڑی ہے اکبر دی اماں لیلہ انہاں بے غیرتاں اکبر دا سر حسین دے سینے تے رکھ کے کٹیا ماں دے سامنے پتر دا سر نیزے تے چاڑ کے آدا ایو اکبر ای جیندی شادی کرنی آئے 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 حوصلے نال دو سطراں پڑھاں چا سب تو پہلے درجات بلند ہون بھائی غزنفر عباس گوندل دے اودی برسی تے اے میں صرف دو سطراں پڑھیاں ہن الحمدللہ سب تو پہلے اس تو اگے بات میں نہیں پڑھیا
صرف دو سطراں بی بی دا واسطہ ہے ازادار دھرتی ہے قدیمی ازادار ہو مصائب دے عاشق ہو میں پیادہ نویر مرا کے سر پتران دے نیزے آتے تھلے ماما ٹر دیا راضی رہنا اچھا اچھا بابا نوکری زیادہ تو زیادہ پیر عمران شاہ جی دو منٹ ہن سر پتران دے نیزے آتے تھلے رات سردی آ گئی او پیراں وچ جڈا پیش کچہری تھیاں تے ہن قاتل ہسدے پتراں دے ماواں تر تر ڈہ دیاں ہاتھ نال جماعتم کرنا کافی عرصے بعد آیا دو سطر پڑھ کے ممبر چھوڑا قاتل بھڑا رونیا پہ بے حیا دا اعلان کرو اپنا اپنا کم دسو انعام لو سب تو پہلے آیا ہے علی اکبر بادشاہ دا قاتل ادا یزید من سب تو زیادہ انعام دے اے ادا کم کیڑا کیتے یہ بکواس کر گیا دے میں اون ماریا اے جن ویکھن تو بغیر حسین فجر دی نماز نہیں پڑھدا مضمون نہیں پڑھنا بادشاہ دا قاسم دا قاتل آیا ادا سب تو زیادہ انعام من دے ادا کم دس اے ادا میں اون ماریا جن لہن تو بعد حسین ٹر نہیں سکیا قاتل آندے گئے ولدے گئے آخر تے آیا شمر سارے آکو شمر تے لانت سارے آکو شمر تے لانت کوئی شاید اپنا چانی ہوئے انہوں نے چاہی دے چند قدمہ تے کھڑی ہائی علی دی دھی شمر حسین دا سر انچ ہے نہیں او آیا جس ماتم نہیں کرنا اے آدھا او یزید سب تو زیادہ انعام من دے اے دے تو قیمتی شاہ کربلا اچ کوئی نہیں متا تو سمجھے صرف حسین ہے ایو محمد ہے میں زندگی چ بناوٹ نہیں کی تھی سارا جگ جاندا مصائب میں آن تے محمد دی اما دے بوئے تو زبان نال بہاریاں دے کے پینے اے میری دو سطراں تین کفن چ یاد آئیاں تیری عبادت متا سمجھے ہیں صرف حسین ہے ایو محمد ایو علی ایو حسن ایو عمران دا سارے اے دے تو قیمتی شاہ کربلا اچ کوئی نہیں سب تو زیادہ انعام من دے اس علاقے والے اجے دے لفظ نہیں مکے یا دور تو ایک بے غیرت بھجدا ہے ادا یزید رک جا اس کوئی گنڈ چاہیے تخت رکھی ادا اے دے نالو زیادہ انعام من دے ادا اے دے تو قیمتی کربلا اچ شاہ کوئی نہیں تو ود انعام کیوں پہ منگدا اے عمران دا سارے بے غیرت دا عمران سر تو او قیمتی یہ جڑی گدڑی کھول وکھائیے بکواس کر کے آندا اندے وچ ہے چادر زینب دی میں نے زیا آدا میں آن دی ماں دا برقع لٹیا میں علی دی دھی
سامنے مطرم زینت ممبر ہیں زینت الزاکرین سفیر اعظم بحر المصیب کارلی کو سید زوار باو سید عمران حیدر کاظمی آف پورے والا منت فرن بعد شاعر عمران جناب سید کلندر علی شاہ چوتھی ٹینار سید زاکرین زوار سید رضا عباس کاظمی زاکر البیت جناب چودھری حاجی عطا حسین مہاجر آف سناما زاکر البیت زوار تقی عباس قیامت آف مقصود پر باوی ربیع الاول سالانہ مجلس آزا بامقام امام برگا بستی لکھا سیال دے اندر زیر انتظام خطیب آل محمد سفیر ولا جناب علامہ منور عباس غدیری آپ احمد پور سیال جناب علامہ اختر عباس غدیری جس دے اندر ملک بھر دے نمبر زاکرین علماء اکرام اس مجلس سے آزان اکتاب کرسے مجلس سے آزان صبح ٹھیک 8 بجے شروع جاسی تا مرضی معصومین جاری ساری راسی شریک پرساؤ کے سواب درن حاصل کرے تو زینت ممبر ہیں زینت و زاکرین سفیر اعظم بحر المصیب شہباز پاکستان زوار باو سید عمران حیدر کاظمی آف بورے والا بر محمد والے محمد بلندر صلوات ماں شہیداں تے نت نت بان تے میں حق داریاں شہیدیاں تے شان دے شکر تے پاک تے شہید مول بولا دور چھنا شان دے شکر تے کوئی نہ چھالیا تا شہیانو تو زینت ممبر ہیں سید و زاکرین سفیر اعظم بحر المصیب زوار باو سید عمران حیدر کاظمی آپ بورے والا بر محمد والے محمد بلندر صلوات دعا زہور